اللهم صل على سيدنا محمد وعلى آلہ وعلى آلہ وعلى آلہ وصحبہ وسلم۔ اسی پاک محمد والے ہاں، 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 اسی پاک محمد والے ہاں۔ کنا کرم شاہانے کیتا ہے، کنا کرم شاہانے کیتا ہے، سانو نظراں چ اپنی رکھے آئے، سانو نظراں چ اپنی خدا دی قسم رب دی سوں سانو نظراں چ اپنی رکھے آئے، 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 سانو نظراں چ اپنی۔ ان کی نگاہ میں آ گیا وہ بڑی پناہ میں آ گیا، جو ان کی نگاہ میں آ گیا وہ بڑی پناہ میں آ گیا۔ کنا کرم شاہانے کیتا ہے، سانو نظراں چ اپنی رکھے آئے، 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 اسی شاہ دی نظراں الحمد للہ رب العالمین حمدا یوافی نعمہ ویکافی مزیدہ۔ الحمد للہ رب العالمین حمدا یوافی نعمہ ویکافی مزیدہ۔ الحمد للہ رب العالمین حمدا یوافی نعمہ ویکافی مزیدہ۔ جزا اللہ عنا السید الکریم السید الاعظم ما هو أهله، جزا الله عنا السيد الكريم السيد الأعظم ما هو أهله، جزا الله عنا السيد الكريم السيد الأعظم ما هو أهله، وصلى الله عليه وسلم۔ سانو نظراں چ اپنی رکھے آئے، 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 سانو نظر کا رخ ہے بہاریں ادھر ہیں، ادھر ان کا رخ ہے بہاریں ادھر ہیں۔ سانو نظراں
च अपनी रखे आए सानू नजरा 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 च अपनी रखे आए असी शाह दी नजरा च रहंदे हां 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 असी पाक मुहम्मद वाले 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 हां साडे दिल दा नगमा सल्ले अला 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 अखियां दी ठंडक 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 सल्ले अला इस नाम दा विरद पका दे हां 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 असी शाह दी नजरा च रहंदे हां असी शाह दी नजरा च रहंदे हां असी शाह दी नजरा च रहंदे हां इस नाम दा विरद पकांदे हां इस नाम दा विरद पकांदे हां असी पाक मुहम्मद वाले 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 हां असी कहीं से दूर है मंजिल ना कोई करीब की बात है न
کہیں سے دور ہے منزل، نہ کوئی قریب کی بات ہے، جس کو چاہے نواز دیں، جس کو چاہے نواز دیں، یہ بڑے نصیب کی بات ہے، یہ بڑے نصیب کی بات ہے۔ اسی پاک محمد والے ہاں، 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 اسی در شاہدہ چھڈنا نہیں، اسی در شاہدہ چھڈنا نہیں، اس در تو پیچھے ہٹنا نہیں، اس در تو پیچھے ہٹنا نہیں، اسی آقا جی دے کوتے ہاں، اسی آقا جی دے کوتے ہاں، اسی آقا جی دے کوتے ہاں، اسی پاک محمد والے ہاں، اسی آرام پاک سے تیزی سے آرام سے۔ اسی در شاہدہ چھڈنا نہیں، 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 اس در تو پیچھے ہٹنا نہیں، اس در تو پیچھے ہٹنا نہیں، اسی آقا جی دے کوتے ہاں، اسی آقا جی دے کوتے ہاں، اسی آقا جی دے کوتے ہاں، اسی پاک محمد والے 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 ہاں، ساڈے ہاتھ وچ پلا شیخ دائے، ساڈے ہاتھ وچ پلا شیخ دائے، ساڈے سر تے سایہ شیخ دائے، ساڈے سر تے سایہ شیخ دائے، اسی سچی نسبت والے ہاں، اسی سچی نسبت والے ہاں، اسی سچی نسبت والے ہاں، اسی پاک محمد والے ہاں، اسی پاک محمد والے ہاں، اسی پاک محمد والے انشاءاللہ اسی پاک محمد والے ہاں، اسی پاک محمد والے ہاں، مولا عرض میری
منظور کری مولا عرض میری منظور کری میرے شیخ دی عمر دراز کری میرے شیخ دی عمر دراز کری میرے شیخ دی عمر دراز کری مولا عرض میری منظور کری میرے شیخ دی عمر دراز کری میرے شیخ دی عمر دراز کری اسی شیخ نو ویکھ کے جیندے ہاں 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 اسی پاک محمد والے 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 ہاں مدینہ ہے جگر مدینہ ہے پھر بھی ڈھونڈتا ہوں کدھر مدینہ ہے پھر بھی ڈھونڈتا ہوں یارت تیرے اندر وسدا تن میں فین پلکھے نگاہ رحمت اٹھی ہوئی ہے نگاہ رحمت اٹھی ہوئی ہے کہو جزا اللہ عنا السید الکریم السید الاعظم ما هو اہلو جزا اللہ عنا السید الکریم السید الاعظم ما هو اہلو جزا اللہ عنا السید الکریم السید الاعظم ما هو اہلو